السلام علیکم سجنو، بیلیو، مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے تے ماشاءاللہ نال ودھیا ہون گے۔ لہندے پنجاب تے چڑھدے پنجاب ساریاں نوں سلام ہو گیا جناب۔ اچھا جی، ایس ٹائم پنجابی ببلو ولاگ عرف ناصر امین ولاگ، ناصر امین جیہڑا تہاڈے نال مخاطب ہیگا اے پنجابی ببلو ولاگ دی طرفوں۔ تے تہاڈا کی حال چال اے؟ امید اے لہندے پنجاب، چڑھدے پنجاب سارے ٹھیک ٹھاک ہون گے۔ پردیسی بھائی جتھے جتھے وی رہندے نیں، اوہ چاہے پنجاب دے وچ نیں، اوہ کینیڈا چ نیں، اوہ آسٹریلیا چ نیں، اوہ جتھے جتھے وی نیں، تے ماشاءاللہ نال بڑیا ودھیا ہون گے، امید کردا واں۔ تے تسی مینوں دسو، میری آواز جیہڑی آ، اوہ تہاڈے تیکر پہنچدی پئی اے کہ نہیں پہنچدی پئی؟ تسی ساریاں چیزاں میرے نال شیئر کرنا تے فیر مینوں دسنا ہیگا وا۔ تے ماشاءاللہ، ساڈا جیہڑا لہندا پنجاب اے، بڑا ودھیا ہیگا، بڑا سوہنا ہیگا۔ پنجاب پاکستان دے پنڈ the life تے ایتھے دیاں گلاں باتاں تے ایتھے دی رونق، ایتھے دا کھان پین، ایتھے the life style, ایتھے دیاں چیزاں پنجاب پاکستان دیاں بہت ودھیا نیں ماشاءاللہ نال۔ تے میں امید کردا واں گا کہ ایویں ای سیم چیزاں جیہڑیاں چڑھدے پنجاب وی ہون گیاں۔ تے ماشاءاللہ ایتھے ٹائم ہو چکیا اے، 12 وج کے تے 17 منٹ ہو گئے نیں پاکستانی ٹائم۔ تے اج دھپ نکلی ہوئی اے، موسم تھوڑا جیہا کچھ گرم ہیگا، زیادہ ٹھنڈا نہیں ہے۔ پچھلے 2 دن کافی ٹھنڈ پئی اے، اج فیر صبح صبح دھپ نکل آئی اے تے ایس ٹائم جیہڑی اے گرمی فیل ہوندی پئی ہیگی اے۔ تے جیہڑا باقی ساریاں چیزاں ودھیا نیں۔ میں ایس ٹائم اپنی شاپ دے اتے موجود ہیگا، جتھے اسی کم کاج کردے آں تے اپنی غلہ منڈی، جتھے اناج آندا ہیگا، جتھے چیزاں آندیاں نیں، کاٹن، گندم، مونجی دا ایس ٹائم بہاراں لگیاں پئیاں نیں۔ تے میں ایس ٹائم موجود ہیگا جناب اپنے غلہ منڈی خان پور چ۔ تے جناب، تسی ساڈے ولاگ دیکھدے او، میں کیہا شکریہ ادا کراں تمام بہن بھائی جیہڑے، اوہناں دی سپورٹ دی جیہڑی اے نا بہت زیادہ ضرورت ہیگی اے۔ ساڈے جنے وی ولاگز آندے نیں، اوہناں نوں جیہڑا نا لائک، سبسکرائب تے شیئر کر دیا کرو۔ جناب، دو لوک ساڈے نال آ چکے نیں، اوہناں نوں ویلکم۔ تے سانوں ساڈے تمام دوست دیکھن والے، سانوں ایہہ دسو کہ تسی کتھوں کتھوں ساڈا جیہڑیاں ویڈیوز، چیزاں جیہڑیاں دیکھدے پئے او، تے سانوں لازمی کمنٹ کر کے لازمی دسو۔ اچھا، تسی سانوں ایہہ دسن گے او کہ ساڈی آواز تہاڈے تک پہنچ پا رہی کہ نہیں پہنچ پا رہی۔ تمام احباب جنے وی نیں دیکھدے پئے نیں ساڈا ایس ٹائم لائیو سیشن، لہندے پنجاب توں، پنجاب پاکستان توں، ڈسٹرکٹ رحیم یار خان، تحصیل خان پور کٹوراں دے وچوں جی، پنجابی ببلو ولاگ تہاڈے نال مخاطب ہیگا ایس ٹائم۔ تے سارے ویراں نوں، بھین بھراواں نوں اک دفعہ فیر سلام ہو گیا۔ تے سلام دے نال دوسری گل بات ایہہ وی ہیگی اے کہ تسی سانوں دسو کہ ساڈے پنڈ دے ولاگ، چیزاں، گلاں باتاں، پنجاب، پنجابی کلچر، ایہہ چیزاں کس طرح دیاں تہانوں جیہڑیاں نا لگدیاں پئیاں نیں تے مزید اسی تہاڈے واسطے کس طرح دے جیہڑے ولاگز نیں اوہ جیہڑا لے کے آئیے۔ تے ایتھے میں تہانوں اگے وی دس چکیا کہ اسی ایتھے پنجاب پاکستان اپنے غلہ منڈی خان پور دے وچ ایس ٹائم موجود ہے۔ کرنٹلی جیہڑا اپنے گھر نہیں موجود ہیگے۔ تے باقی ہور دسو، تہاڈی فیملی ٹھیک اے، تسی ٹھیک او، تہاڈے بھین بھرا، سجن جیہڑے نیں اوہ سارے لوک ٹھیک ٹھاک نیں؟ کرن فیملی ساڈے نال ایس ٹائم موجود ہیگے نیں۔ السلام علیکم جی کراچی توں۔ وعلیکم السلام جی ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی کی حال چال نیں تہاڈے، ٹھیک او؟ تے ایہہ ماشاءاللہ جی بہت اچھے یوٹیوبر نیں کرن فیملیز۔ تے امید کردا ایہہ وی ٹھیک ٹھاک ہون گے تے ودھیا ہون گے ماشاءاللہ نال۔ بہت شکریہ جی، تسی سانوں لائک کیتا، بہت شکریہ، جزاک اللہ جی۔ تے ایہہ دسو، ساڈی آواز جیہڑی اے اوہ ٹھیک آندی پئی ہیگی کہ نہیں؟ ساڈی پنجابی تہانوں، ساڈی جیہڑی فیملی اے، کرن فیملی اے، ماشاءاللہ سرائیکی فیملی نال بلونگ کردے پئے نیں۔ تے ماشاءاللہ اسی پنجابی بولدے تے سرائیکی بولدے، تے اسی دونے اک دوسرے دیاں زباناں نوں جیہڑا نا سمجھ لیندے ہیگے۔ تے کجھ دوست احباب جیہڑے باہر بیٹھے نیں نا، اوہ کہندے نیں اردو وچ بولیا کرو، لیکن جیہڑے بہت سارے ساڈے لوک نیں، چاہون والے نیں، اوہ پنجاب پاکستان دے وچ نیں یا چڑھدے پنجاب نیں، لہندے پنجاب نیں، پردیس بیٹھے نیں، تے اوہ بہت سارے لوک ایہہ کہندے سیگے کہ یار تسی جیہڑا نا پنجابی وچ ولاگ بنایا کرو۔ تے اسی ہن پنجابی وچ ولاگ بنانا سٹارٹ کر دتا۔ تے ایہدی وجہ ایہی سیگی کہ سانوں بہت سارے جیہڑے دوست احباب جیہڑے اوہ کہندے سیگے۔ تے فیر اسی وقت گزردا گیا۔ ہن بہت سارے جیہڑے سانوں لوک چاہون والے نیں، اوہ کہندے نیں کہ یار کجھ اردو دا وی کدی کدی ٹچ دے لیا کرو۔ میں کہیا ضرور جی، اسی اردو وی کدی کدی بول لیا کراں گے انشاءاللہ نال۔ تے بہت شکریہ جی کرن فیملی، بہت شکریہ تہاڈا جی۔ تے کراچی دا موسم کیویں دا اے؟ اچھا اے، نہیں اچھا، ٹھنڈ پے رہی، نہیں پے رہی، ایہہ تسی لازمی سانوں دسن گیو۔ تے باقی جتھے جتھے وی ساڈے بھین بھرا دیکھدے پئے نیں انٹرنیشنل سطح تے وی، سپیشلی جیہڑا باہر جتنے وی لوک رہندے نیں، ساڈی سکھ کمیونٹی جیہڑی اے اوہ اج کل اوہناں دی سمجھ لو کہ عید چلدی پئی اے ایتھے ننکانہ صاحب، تے اوہ لوک اوتھے مصروف ہے نیں۔ تے اوہناں نوں اوہناں دی عید، اوہناں دیاں چیزاں، اوہناں دا تہوار جیہڑا نا بہت بہت مبارک ہووے۔ ایہدے نال نال کینیڈا دے لوک وی ساڈے نال کافی سارے جڑے ہوئے نیں۔ اک دن کینیڈا توں کال آئی سیگی سانوں اک سکھ یاتری دی، تے اوہ کہندے سیگے تسی گردواریاں دی اگے پچھے جا کے جیہڑے نا اوہ ویڈیوز لازمی شیئر کرنا۔ میں کہیا جیویں جیویں ٹائم ملیا تے انشاءاللہ اوہ تہاڈے نال لازمی شیئر کراں گے۔ تے باقی وسدے رہو، جتھے وی رہو۔ پرانے والا چینل جو تھا وہ ہیک ہو گیا تھا۔ تے کینیڈا، آسٹریلیا، جاپان، فرانس، سعودی عرب، دبئی، اوہدے علاوہ بنگلہ دیش، اوہدے علاوہ جیہڑا نا دبئی، قطر، آسٹریلیا، سعودی عرب، جتھے جتھے وی لوک سانوں دیکھدے پئے نیں، سندے پئے نیں، انڈیا دے لوک جنے وی سانوں دیکھدے پئے نیں، سندے پئے نیں، اوہناں سارے لوکاں نوں جیہڑا نا صبح دا سلام ہو گیا جناب۔ ایتھے 12 وجن توں پہلے پہلے سلام کر لئیے، 12 وجن توں بعد تاں فیر کم خراب ہو جانا اے۔ تے باقی تسی ساڈے جنیاں وی ویڈیوز دیکھیا کرو، ساڈے ولاگز نوں، ساڈیاں چیزاں نوں تے لازمی شیئر کر دیا کرو۔ تہاڈی سپورٹ دی، تہاڈیاں چیزاں دی جیہڑا نا بہت زیادہ ضرورت ہیگی اے۔ اچھا جی، اسی زیادہ جیہڑا نا پنڈ دیاں چیزاں نوں، پنڈ دے رہن سہن نوں، پنڈ دے کلچر نوں، جیویں ٹھنڈا مٹھا موسم ہیگا اے تے ایہدے وچ ویڈیوز جیہڑیاں بندیاں نیں، بہت ودھیا لگدیاں نیں۔ تے تسی سانوں ایہہ لازمی دسنا، ایہہ لازمی دسنا کہ تہانوں زیادہ ٹریولنگ دی ویڈیوز پسند نیں، ولیج the life زیادہ پسند اے، کی پسند اے؟ جو چیزاں تہانوں پسند ہونگیاں، انشاءاللہ آڈینس نال جیہڑے نا اوہی چیزاں جیہڑیاں نا اوہ شیئر کیتیاں جانگیاں۔ تے باقی کرن فیملی، تہاڈا بہت شکریہ، تسی ہمیشہ توں ہی سپورٹ کردے آئے ہو اور سانوں چنگیاں تے ودھیا گلاں دسدے آئے ہو، تہاڈا بہت شکریہ۔ تہانوں ساری فیملی نوں اک دفعہ فیر سلام ہو گیا جی۔ باقی انشاءاللہ اسی آؤن والے دناں وچ ویہلے منڈے نوں اسی، ایہہ توں پچھے ساڈا وڈا یوٹیوبر، پنجابی یوٹیوبر انجم سرویا صاحب جیہڑے فیصل آباد رہندے نیں، تے ماشاءاللہ اوہناں نال کافی دفعہ، اک دو دفعہ ملاقات ہوئی اے ساڈی، ناصر ڈھلوں صاحب نال وی ہوئے گی اور ایہہ توں علاوہ ویہلے منڈے نال وی انشاءاللہ بہت جلد جیہڑی اے نا اوہ ملاقات ہوئے گی انشاءاللہ، انشاءاللہ۔ تے باقی اس طرح اسی آہستہ آہستہ ٹائم دے نال جیہڑا نا بہت سارے یوٹیوبرز نال جیہڑا نا میٹ اپ کراں گے تے تہاڈے دوستاں دی وی سپورٹ دی جیہڑی اے نا بہت زیادہ ضرورت ہیگی اے۔ تے اس واسطے سانوں ہمیشہ دعاواں چ وی یاد رکھو، سپورٹ وی کرو تے ساڈے چینل نوں لائک، سبسکرائب تے شیئر وی کرو۔ تے سانوں دیو ہن اجازت، اللہ نگہبان، اپنا تے اپنی فیملی دا بہت سارا خیال رکھنا، اللہ نگہبان۔